السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم من حمزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم
خذ من اموالهم صدقة تطهرهم وتزكيهم بها وصل عليهم ان صلاتك سكن لهم والله سميع عليم صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم نون نام محمد دا جدوں لئیے 40 نیکیاں ملن سرکار وچوں نون نام محمد دا جدوں لئیے 40 نیکیاں ملن سرکار وچوں ہونٹ جپی محبت دی پان گوڑی جدا ہونا نہ چاہن پیار وچوں تے جزا منہ دیاں ساریاں ایک ہوون جزا منہ دیاں ساریاں ایک ہوون سگوں سا آوے حلق پیار وچوں خالد محمد دا نام سونا خالد محمد دا نام سونا اساں پرکھے آئے سارے جہان وچوں واجب الاحترام سامعین محترم ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی وڈیائی یکتائی بادشاہی شہنشاہی اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات بابرکات واسطے جو ساری کائنات دا خالق مالک فعال لما یرید علی کل شیء قدیر ہے جس اللہ دی توفیق نال اسی اللہ دے گھر دے اندر حاضر ہوئے اللہ رب العالمین کولوں دعا ہے کہ رب العالمین ساڈی اس حاضری نو قبول فرما کے نجات دا ذریعہ بنائے بے شمار لا تعداد درود و سلام امام کل کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے رحمت بخشش دی دعا صحابہ کرام تابعین اعظام اہل بیت بزرگان دین اولیاء کرام رحمہم اللہ دی ذات واسطے صاحبوں ساتھیوں عزیز دوستوں بزرگوں بھائیوں معززات مکرمات پردہ نشین اسلامی روحانی ماں اور بہنوں اللہ مالک اگے دعا ہے قرآن مجید فرقان حمید دے جس مقام نو پڑھیا اللہ رب العالمین اس دے مطابق صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے اللہ سن سنا کے مینوں اور سبنا نو عمل دی توفیق عطا فرمائے اسلامی سال دا 8واں مہینہ شعبان گزر رہا ہے اس مہینے دے اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم کثرت دے نال روزے رکھیا کردے سن سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندیاں نے اللہ دے نبی علیہ السلام رمضان تو بعد شعبان دے روزے سب تو زیادہ رکھدے سن اور کئی دفعہ ایسا ہوندا کہ نبی پاک لگاتار روزے رکھ دے
اسی سمجھتے کہ نبی پاک نے ہون افطار ہی نہیں کرنا، اور کئی دفعہ ایسا ہوتا کہ آپ نہیں بھی رکھ دے، اسی سمجھتے ہیں کہ آپ نے نہیں رکھنے۔ تو بہرحال نبی علیہ السلام دا عمل اس مہینے دے اعتبار نال اے سی کہ آپ اس دے اندر روزے رکھیا کردے سی، لیکن ساڈے واسطے حکم یہ ہے کہ جنہیں اس مہینے دے روزے رکھنے وہ 15 شعبان تو پہلے پہلے رکھے، اس تو بعد رکھن دی سانو اجازت نہیں، کیونکہ دین اسلام نے ساڈا بڑا خیال کیتا ہے، بڑا خیال کیتا ہے اس واسطے کہ اگر اس مہینے دے اندر کوئی لگاتار روزے رکھے گا، ہو سکتا ہے اس نو کمزوری ہو جائے، وہ دی صحت خراب ہو جائے، تو فرضی روزے نہ کتے رہ جان اگلے رمضان دے مہینے دے۔ تو اس کر کے نبی علیہ السلام نے منع فرمایا کہ جنہیں رکھنے نے 15 تو پہلے پہلے رکھے، بعد اندر رکھن دی اجازت نہیں، سوائے اس آدمی دے کہ جیڑا اپنے معمول دے اندر پیر اور جمعرات دا روزہ رکھدا ہے، یا وہ ایام 20 13 14 15 دے روزے رکھدا ہے، تو نبی علیہ السلام نے فرمایا وہ دے واسطے رخصت ہے، وہ بعد اندر بھی رکھ سکتا ہے کیونکہ وہ دا ایک معمول ہے، جہاں معمول نہیں وہ دے واسطے بہرحال ممانعت ہے۔ اور کئی لوگاں دا خیال اس مہینے دے حوالے نال اے ہوندا ہے، وہ آندے نے جڑا شعبان دا مہینہ ہے اے زکات دا مہینہ ہے، تو زکات جو ہے نصاب نو پہنچ جائے اور وہ تے سال گزر جائے، وہ ادو ادا کر دینی چاہیے، چاہے کوئی بھی سال دا مہینہ ہوئے جہدے اندر او نصاب نو پہنچے اور پھر وہ تے سال گزرے اس نو ادا کر دے۔ ضروری نہیں کہ انسان شعبان دے اندر ہی اور اس نو زکات دا مہینہ تصور کرے یا رمضان دے مہینے نو زکات دا مہینہ تصور کرے۔ تو بہرحال زکات ادا کردیاں نا کچھ شروط نے، وہ انشاءاللہ میں اگے چل کے بیان کراں گا۔ تو اے مہینہ جو ہے فضیلت والا ہے، نبی علیہ السلام اس دے روزے رکھیا کردے سی اس اعتبار نال۔ تو آؤ نا زکات دے حوالے نال قرآن و سنت دے کچھ میں دلائل پیش کرن دی کوشش کراں گا کہ زکات دی اہمیت کیا ہے اور اس دی فضیلت، اس دے فوائد کیا نے، زکات دیاں شروط کیا نے، تے زکات نہ دین دے نقصان کی نے، اور نال نال زکات دے مصارف کا کیا نے، کنہ کنہ نو زکات دینی درست ہے اور کنہ نو زکات دینی درست نہیں۔ تو انشاءاللہ یہ ساریاں باتاں قرآن و سنت دی روشنی چوں مختصراً بیان کرن دی کوشش کراں گا، اور اے بات اپنے ذہن نشین کر لو، زکات دی اہمیت واسطے، یہ دی اہمیت فضیلت سمجھن واسطے اسی اس حدیث تے غور کر لئیے تے سانو سمجھ آ جائے گی۔ وہ حدیث کیا ہے؟ وہ ارکان اسلام والی حدیث ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اسلام دی بنیاد 5 ارکان تے آ، انہاں دے وچوں ایک زکات بھی ہے، اور نبی پاک دے اس حدیث تے ذرا غور کرنا۔ امام کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا بنی الاسلام علی 5 شہادت اللہ الہ الا اللہ وان محمدا عبدہ ورسولہ واقام الصلاۃ وایتاء الزکاۃ والحج وصوم رمضان۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اسلام دی بنیاد 5 ارکان تے رکھی گئی ہے، یعنی جنہ بنیاداں تے اسلام قائم اور دائم ہے انہاں دے وچوں ایک زکات بھی ہے۔ زکات دا اگر کوئی انکار کردا ہے وہ تے ویسے ہی مسلمان نہیں، تے اگر کوئی زکات سستی کردیاں ہویاں ادا نہیں کردا، شریعت نے بڑی او دی سخت سزا بیان کیتی ہے۔ قرآن و سنت دا بغور مطالعہ کیتا جائے تو اے بات سمجھ وچ آندی ہے ہر نبی دے دور دے اندر اے 2 بڑے ستون نماز اور زکات انہاں تے دین اسلام قائم رہا ہے۔ دین اسلام اے 2 بڑے ستون
نماز اور زکات ہر نبی دے دور دے اندر انہاں تے قائم رہا ہے. کسے نبی دے دور دے اندر بھی نماز اور زکات یعنی اے چیزاں اس شریعت تو خالی نہیں سن، بلکہ ہر نبی دی شریعت دے اندر نماز اور زکات رہی ہے. تسی کہو گے کتھے لکھے ہے؟ آؤ میں چند دلائل قرآن چو پیش کر دینا، بات خود بخود سمجھ میں آ جائے گی. 17واں پارہ ہے سورۃ انبیاء. اللہ نے نا چند نبیاں دا پہلے ذکر کیتا ہے. سیدنا ابراہیم علیہ السلام دا ذکر کیتا، سیدنا یعقوب پیغمبر دا ذکر کیتا، اسحاق نبی دا ذکر کیتا، لوط علیہ السلام دا ذکر کیتا. چند نبیاں دا تذکرہ کر کے نا تے اگے اللہ پتہ کی اعلان فرماندے نے. مولا فرماندے نے وَجَعَلْنَاهُمْ أَئِمَّةً يَهْدُونَ بِأَمْرِنَا وَأَوْحَيْنَا إِلَيْهِمْ فِعْلَ الْخَيْرَاتِ وَإِقَامَ الصَّلَاةِ وَإِيتَاءَ الزَّكَاةِ وَكَانُوا لَنَا عَابِدِينَ. رب العالمین فرماندے نے اسی انہاں نو پیشوا بنایا، لوگاں دی رہنمائی کردے نے ساڈے حکم دے مطابق. وَأَوْحَيْنَا إِلَيْهِمْ فِعْلَ الْخَيْرَاتِ. اللہ فرماندے نے میں اپنے پیغمبراں نو اے حکم دیتا ہے، انہاں دی طرف وہی بھیجیے کہ اچھے اچھے کام کرو. اچھے اچھے کام کرن دی وہی اپنے پیغمبراں نو بھیجیے. وَإِقَامَ الصَّلَاةِ نماز قائم کرن دا اللہ نے حکم دیتا ہے. وَإِيتَاءَ الزَّكَاةِ زکات دین دا اللہ نے حکم دیتا ہے. وَكَانُوا لَنَا عَابِدِينَ. اللہ فرماندے نے اے سارے ساڈی عبادت کرنے والے سن. انبیاء و رسل اللہ دی عبادت کرنے والے سن، عبادت گزار سن. تو آؤ اے تے چند نبیاں دا ذکر گزریا، اے تو پتہ چلیا ہر نبی دے دور اندر نماز بھی ہے سی، زکات بھی ہے سی. اور آؤ اگے چلیے ذرا سیدنا اسماعیل پیغمبر دا ذکر اللہ قرآن چ کنج کر دینے. فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا وَكَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ وَكَانَ عِندَ رَبِّهِ مَرْضِيًّا. رب العالمین نے فرمایا اس کتاب یعنی قرآن دے اندر اسماعیل پیغمبر دا ذکر کرو نا، وہ سچے وعدے والے سن، نبی رسول سن. اور اگے فرمایا وَكَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ وہ اپنے اہل والیاں نو نماز دا بھی حکم کردے سی، زکات دا بھی حکم کردے سی. پتہ چلیا اسماعیل پیغمبر دا ذکر کیتا زکات دے نال. آؤ نا سیدنا عیسیٰ علیہ السلام دا ذکر اللہ زکات نال کنج کر رہے نے. جناب عیسیٰ پیغمبر اپنا تعارف کنج پیش کر دینے. قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا. عیسیٰ پیغمبر آندے نے میں اللہ دا بندہ، اللہ نے مینوں کتاب دیتی ہے تے اپنا نبی بنایا. اگے فرمایا وجعلنی مبارکن اینما کنت میں جتھے بھی ہواں اللہ نے مینوں بابرکت بنا دیتا ہے. اور اگے فرمایا مینوں اے حکم دیتا ہے وجعلنی مبارکن اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا. میں جدوں تک زندہ رواں زکات دیندا رواں، نماز پڑھدا رواں.
نماز پڑھدا رواں زکات دیندا رواں اللہ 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 رب کائنات نے آؤ میں بات اگے چلاواں اللہ رب العالمین نے بنی اسرائیل دے لوگاں دے نال عہد و پیمان کیتا تے کننا لفظاں دے نال کیتا ہے اللہ فرماندے نے وقال اللہ انی معکم لئن اقمتم الصلاۃ وآتیتم الزکاۃ وآمنتم برسلی رب العالمین نے بنی اسرائیل دے لوگاں دے نال عہد و پیمان کیتا ہے اللہ فرماندے نے میں اس وقت تک تواڈے نال لئن اقمتم الصلاۃ وآتیتم الزکاۃ جب تک نماز پڑھتے رہو گے زکات دیندے رہو گے وآمنتم برسولی تے جدوں تک میرے رسولاں تے ایمان رکھدے رہو گے اللہ دے نے بنی اسرائیل دے لوگاں نو میں اس وقت تک تواڈے نال جب تک نماز پڑھتے رہو گے زکات دیندے رہو گے میرے رسولاں تے جب تک تواڈا ایمان ہوئے گا آؤ میں بات اگے چلاواں لیکن چلدیاں جدوں واری آئی میرے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی رب کائنات نے نبی پاک علیہ السلام نو حکم فرمایا کہ انہاں لوگاں کولوں زکات دا مال وصول کرو اور قرآن مجید دا مطالعہ کرو تو پتہ چلے گا اللہ نے 82 مرتبہ زکات دا حکم دیتا ہے 82 مرتبہ زکات دا ذکر قرآن اندر رب کائنات نے کیتا ہے اور کئی جگہ ایسیاں نے جتھے اللہ نے نماز دے نال زکات دا ذکر کیتا ہے اور نبی پاک علیہ السلام نو حکم ارشاد کنج فرمایا اللہ فرماندے نے خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم بہا وصلی علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم رب العالمین نے فرمایا خذ من اموالہم صدقتن فرمایا انہاں دے مالاں دے وچوں صدقہ وصول کرو ایتھے صدقہ بمانا زکات ہے کیونکہ ایک صدقہ او ہوندا ہے جڑا بندہ اپنے دل دی خوشی نال دیندا ہے تے زکات جڑی ہے نا زکات اے صدقے دے الفاظ اندر بھی اللہ نے قرآن چ ذکر کیتا ہے تو ایتھے صدقہ بمانا زکات ہے جو فرضی ہے تے رب العالمین فرماندے نے خذ من اموالہم صدقۃ تطہرہم بہا وتزکیہم اللہ رب العالمین فرماندے نے انہاں دے مالاں چوں زکات وصول کرو اور انہاں دا تزکیہ نفس کر دیو انہاں نو پاک کر دیو وصلی علیہم پھر فرمایا انہاں واسطے دعا بھی کرو تواڈی دعا انہاں واسطے باعث سکون بن جائے گی 2-3 باتاں معلوم ہوئیاں اس قرآن مجید دی آیت تو اللہ نبی پاک نو حکم کر رہے نے زکات وصول کرو انہاں نو پاک کر دیو انہاں دا تزکیہ نفس کر دیو جدو بندہ زکات دیندا ہے نا اپنے مال چوں اندا مال حرام تو پاک ہو جاندا ہے تے جدو بندہ اپنے مال چوں زکات دے دیندا ہے ایدا جسم گناہاں تو پاک ہو جاندا ہے اے زکات دین دے فوائد نے کہ نہیں اہمیت ہے زکات دیتی جائے زکات نکالی جائے جسم گناہاں تو پاکے مال حرام تو پاکے اگے فرمایا وصلی علیہم انہاں واسطے دعا کرو پتہ چلیا اگر کوئی بندہ کسے تے اپنی زکات دا مال خرچ کردا ہے پھر اس لین والے نو او دے حق چ دعا بھی کرنی چاہیے کہ تو میرے تے مال خرچ کر رہے ہیں او دے واسطے برکت دی دعا کر دے اللہ نبی پاک نو حکم کر رہے نے وصلی علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم تو ایسے واسطے اے زکات دی اہمیت فضیلت اور زکات دے فوائد میں چند بیان کر رہے ہیں اور ایتھے ہی بس نہیں قرآن مجید فرقان حمید دی ایک اور آیت تے غور کرو نا ذرا تے رب العالمین اعلان فرما رہے نے فرمایا ورحمتی وسعت کل شیء فسأکتبها للذین یتقون ویؤتون الزکاۃ اللہ رب العالمین فرماندے نے میری رحمت ہر چیز تو وسیع ہے
فَسَأَكْتُبُهَا لِلَّذِينَ یتقون. رب العالمین فرماندے نے میں اپنی رحمت انہاں لوگاں دے نامے فرمایا ایسے لوگ وَيُؤْتُونَ الزَّكَاةَ اور ایسے لوگ جڑے زکات دیندے نے اللہ نے انہاں دے نامے اپنی رحمت لکھ چھڑی. اللہ اللہ. اور اتھے ہی بس نہیں، ذرا اس چیز تے غور کرو، قرآن مجید دی آیاتاں تے غور کرو تے پتہ اے چلدا جس مال چوں زکات دیتی جائے نا پھر اس مال دی حفاظت اللہ خود کر دے نے. اوندے تے پھر آفتاں نہیں آندیاں، مصیبتاں پھر نہیں آندیاں، اور اسی طرح اس مال تے زوال بھی نہیں آندا. اللہ اللہ. جس مال چوں زکات دیتی جائے پھر انہوں چور بھی نہیں پیندے، انہوں چور نہیں پیندے. او مال با حفاظت ہے، اللہ دی حفاظت دے اندر ہے. آؤ قرآن سننا. رب العالمین نے ایک مثال بیان کیتی ہے. اللہ فرماندے نے فَانْطَلَقَا حَتَّى إِذَا أَتَيَا قَرْيَةً إِذَا أَتَيَا أَهْلَ قَرْيَةٍ اسْتَطْعَمَا أَهْلَهَا فَأَبَوْا أَنْ يُضَيِّفُوهُمَا فَوَجَدَا فِيهَا جِدَارًا يُرِيدُ أَنْ يَنْقَضَّ فَأَقَامَ قَالَ لَوْ شِئْتَ لَاتَّخَذْتَ عَلَيْهِ أَجْرًا. اللہ نے نا موسیٰ علیہ السلام اور خضر دا ذکر فرمایا. قرآن مجید اس آیت کے اندر موسیٰ اور خضر دونوں جا رہے ہیں تے چل دے نا ایک مقام تے پہنچے. فرمایا فَانْطَلَقَا حَتَّى إِذَا أَتَيَا أَهْلَ قَرْيَةٍ. حضرت موسیٰ علیہ السلام تے خضر چل دے ایک قریہ یعنی ایک بستی والیاں دے کول پہنچے، ایک گاؤں دے اندر داخل ہو جاندے نے. استطعما اہلہا انہاں دے کولوں سوال کردے نے کھانے دا، سانو کھانا کھلاؤ کھانا کھلاؤ. فَأَبَوْا أَنْ يُضَيِّفُوهُمَا انہاں نے کھانا کھان تو انکار کر دیتا. فَأَبَوْا أَنْ يُضَيِّفُوهُمَا کھانا کھلان تو انکار کر دیتا. انہوں نے کیا ساڈے ہاں کوئی رواج نہیں مہمان نوازی دا، اسی نہیں کھانا کھلانا، کوئی رواج نہیں مہمان نوازی دا. حالانکہ ہر شریعت دے اندر ایک اخلاقی فرض ہے، اخلاقی تعلیم ہے مہمان دی عزت کرنا، مہمان نو کھانا کھلانا. اور پیغمبر علیہ السلام نے اس دی فضیلت کنج بیان فرمائیے. نبی پاک علیہ السلام نے فرمایا من کان یؤمن باللہ والیوم الآخر فلیکرم ضیفہ. آقا علیہ السلام نے فرمایا جڑا بندہ اللہ اور آخرت دے دن تے ایمان رکھدا انہوں چاہیے اپنے مہمان دی عزت کرے. جڑا اپنے مہمان دی عزت نہیں نہ کردا، انہوں کھانا نہیں کھلاندا، او دے اچھا سلوک نہیں کردا، سمجھو او دا نہ آخرت تے ایمان ہے نہ اللہ تے ایمان ہے. نبی پاک علیہ السلام نے اس طرح فضیلت نو بیان فرما دیتا. تے موسیٰ اور خضر اس بستی دے اندر پہنچے، انہاں کو سوال کیتا کھانے دا. انہوں نے کہا اتھے کھانے دا کوئی رواج نہیں، مہمان نوازی دا کوئی رواج نہیں، اسی کوئی نہیں کھانا کھلاندے. انکار کر دیتا کھانا کھلان تو. فوجدا فیہا جدارن تے حضرت خضر نے دیکھیا ایک دیوار بس گرن دے قریب گرن والی ہے. یرید ان قذف اقام انہوں نے او دیوار سیدھی کر دیتی، اونا دی دیوار بنا دیتی. قال لو شئت لاتخذت علیہ اجرا. تے موسیٰ علیہ السلام کہن لگے حضرت خضر نو انہاں سانو کھانا نہیں کھلایا، ساڈی مہمان نوازی نہیں کیتی تے اسی انہاں دیاں دیواراں سیدھیاں کرنے پھرنے ہاں. انہوں نے کیا تسی دیوار سیدھی کیتی ہے، دیوار بنائی ہے، انہوں نے سانو کھانا نہیں پوچھیا، تسی مفت وچ انہاں دی دیوار بنا دیتی ہے، لہذا تسی انہاں کولوں اجرت لو، انہاں کولوں مزدوری لو. دراصل رب العالمین نے جو حکم دیتا ہے خضر علیہ السلام اسی طرح کر رہا سن. اللہ اللہ. تو آؤ نا دراصل او جڑی دیوار سی نا وہ دو یتیم بچیاں دی سی، انہاں دا ذکر اللہ نے قرآن وچ اگے ذرا کر دیتا ہے. فرمایا وَأَمَّا الْجِدَارُ فَكَانَ لِغُلَامَيْنِ يَتِيمَيْنِ فِي الْمَدِينَةِ وَكَانَ تَحْتَهُ كَنْزٌ لَهُمَا. مولا فرماندے نے او جڑی دیوار سی دو یتیماں دی سی جڑے اس شہر دے اندر رہندے سی. وَكَانَ تَحْتَهُ كَنْزٌ لَهُمَا
اس دیوار دے تھلے انہاں دا خزانہ سی وکان ابوہما صالحا تے انہاں دا باپ بڑا نیک سی بڑا صالح سی بڑا متقی پرہیزگار سی اپنے مال چو زکات ادا کیتا کردا سی تے اللہ نے او دی حفاظت دا بندوبست کنج فرمایا اگر اے دیوار گر گئی لوگاں نو پتہ چل جائے گا انہاں نے مال کڈ لینا لے جانا ہے رب العالمین نے حضرت خضر نو حکم کر دیتا ہے کہ تسی یہ دیوار سیدھی کر دیو فاراد ربک ان یبلغا اشدہما ویستخرجا کنزہما رحمتا من ربک وما فعلته عن امری ذالک تأویل ما لم تستطع علیہ صبرا اللہ رب العالمین نے ارادہ اے کیتا ہے کہ جدوں اے جوان ہون گے جدوں وڈے ہو جان گے تے اپنا خزانہ آپے ہی کڈ لین گے انہاں دا باپ نیک سی زکات ادا کردا سی تے اللہ رب العالمین نے حفاظتاں کنج کیتیاں پتہ چلیا جس مال چو زکات ادا کیتی جائے او دے تے زوال آوندا نہیں آندا او دیتے آفتاں آندیاں او دیتے مصیبتاں نہیں آندیاں اور او مال چور بھی چوری نہیں کر دے اللہ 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 آؤ میں ایک اور قرآن دی آیت پڑھاں تاکہ سمجھ آئے مولا فرماندے نے وَمَا آتَيْتُم مِّن رِّبًا لِّيَرْبُوَ فِي أَمْوَالِ النَّاسِ فَلَا يَرْبُو عِندَ اللَّهِ رب العالمین فرماندے نے جڑا تسی لوگاں نو سود دیندے ہو کہ انہاں دا مال بڑھ جائے فرمایا فلا یربو عند اللہ اے اللہ دے ہاں نہیں بڑھدا بظاہر تے انجی ہو رہا نا ایک بندہ کسے کولو 1000 لیندا ہے انہوں 1200 واپس کر دا ان دا مال بظاہر بڑھ رہا ہے لیکن اللہ فرماندے نے فلا یربو عند اللہ جڑا تسی سود دیندے ہو لوگاں نو تاکہ انہاں دا مال بڑھ جائے فرمایا اللہ دے ہاں اے نہیں بڑھدا وما آتیتم من زکات تریدون وجہ اللہ تے جڑا تسی زکات دا مال دیندے ہو اپنے رب نو راضی کرنے واسطے رب دی رضا حاصل کرنے واسطے فاولئک هم المضعفون اللہ انہوں پھر نہ کئی گنے بڑھا دیندا ہے اور پتہ چلیا زکات دین نال مال وچ اضافہ ہوندا ہے اوتے چ نفع ہی نفع ہوندا ہے اوتے چ برکات پیدا ہو جاندیاں نے اللہ اس مال نو محفوظ کر لیندے نے اللہ اللہ آفتاں کولو بچا لیندے نے آؤ میں اس تو پہلے کہ ایسے لوگاں دا ذکر کراں جڑے زکات نہیں دیندے انہاں نو کی عذاب پہنچے گا اس تو پہلے چند شروط اپنے ذہن اندر رکھو چند شرطاں زکات دین دیاں سب تو پہلی شرط اے ہے زکات دینے والا مسلمان ہونا چاہیے جڑا غیر مسلم ہے نا غیر مسلم او دے تے زکات واجب نہیں اور اسی طرح نصاب دا مالک ہوئے بندہ یعنی نصاب نو دا مال پہنچ جائے سونا ہے تے سونا جڑا او 7.5 تولے ہوئے گا یا اس تو پھر جنہ بھی زیادہ ہوئے گا پھر او دے تے زکات ہوئے گی او زکات کنی ہوئے گی بازار دے اندر او دا ریٹ لگایا جائے گا جنہ ریٹ ہوئے گا 40 حصہ علیحدہ کر کے زکات دیتی جائے گی یعنی 2.5% دے حساب نال اے 100 روپے دے وچوں 2.5 روپے تے 1000 چوں 25 روپے لاکھ چوں 2500 بندا ہے یعنی 7.5 تولے اگر سونا کسی کو ہے اور پھر اس تو اتے اتے جنہ بھی ہوئے گا تو فرمایا او زکات ہے او دا نصاب اور پھر او تے سال گزر جائے تے پھر اس نو چاہیے کہ او دی زکات دے اور چاندی دا نصاب کیا ہے 52 تولے اور اسی طرح اونٹ اگر کسی کو 5 تو کم نے انہاں تے زکات نہیں اگر زیادہ نے پھر زکات شروع ہو جائے گی کسی کو گائیں نے مجھاں نے 30 تو کم نے تے زکات نہیں 30 تو زیادہ ہون گیاں پھر زکات شروع ہو جائے گی اور اسی طرح اگر کسی کو بکریاں 40 تو کم نے زکات نہیں 40 تو زیادہ ہون گیاں زکات شروع ہو جائے گی اے نصاب ہے یعنی انسان کو مال اینا ہوئے نصاب نو پہنچ جائے
اور نصاب نو پہنچدیاں نال زکات نہیں پیندی بلکہ او دے تے ایک سال پورا گزر جائے پھر او دے تے زکات پیندی ہے۔ اور اسی طرح عاقل بالغ ہونا شرط ہے، انسان عاقل ہوئے، عقل مند ہوئے، اے نہیں پاگل ہوئے، مجنو ہوئے، دیوانہ ہوئے، پاگل مجنو دیوانہ او دے تے زکات واجب نہیں، بالغ ہوئے نابالغ تے زکات واجب نہیں، اور مقروض نہ ہوئے۔ انسان اگر مقروض ہے ان دا مال جڑا زکات دے نصاب نو پہنچ گیا تے او پہلے نہ اپنا قرضہ دور کرے، اگر قرضہ دور کرن تو بعد بھی وہ کول اتنا مال ہے کہ وہ نصاب نو پہنچ رہا تو پھر بہرحال انہوں بھی زکات دینی ہوئے گی۔ اور اسی طرح نصاب دا ضرورت اصلیہ تو زائد ہونا یہ بھی ایک شرط ہے۔ مثال دے طور تے گھر دے اندر کھانا پینا ہے، انسان کپڑے پہندا ہے، ضرورت دا مکان بنایا او دے وچ رہندا ہے تے ظاہر بات ہے مکان دی قیمت تے نصاب نو پہنچ رہی ہے، لیکن چونکہ وہ دے اندر رہائش ہے اس واسطے زکات دے تے واجب نہیں۔ انسان نے گڈی رکھی اپنی سواری واسطے استعمال اندر ہے تے او دے تے بھی زکات نہیں۔ اور اسی طرح پیشہ ور آدمی او دیاں مشیناں نے، او دے اوزار نے، انہاں دی قیمت نصاب نو پہنچ رہی ہے لیکن وہ ضرورت اصلیہ دے اندر بنیادی طور تے اے چیزاں آن گیاں تے او دے تے بھی زکات نہیں۔ اسی طرح گھر دا سامان جو ہے انسان دا اگرچہ کتنا بھی قیمتی ہے لیکن استعمال دے اندر ہے، لہذا وہ ضرورت اصلیہ دے اندر آئے گا بنیادی طور تے اے دے تے بھی زکات نہیں۔ انہاں تو علاوہ یعنی ضرورت اصلیہ تو علاوہ جڑا مال ہوئے گا او دے تے زکات شرط کی ہے او نصاب نو پہنچے تے اون دے تے سال گزر جائے۔ اے نہیں کہ بندہ یہ سمجھے کہ شعبان دا مہینہ جڑا اے جی زکات دا پویں سال پورا ہوئے تے نہ ہوئے، اگرچہ ضرورت دے تحت انسان سال پورا نہ بھی ہوئے ضرورت دے تحت خرچ کر سکتا ہے۔ تو اللہ رب العالمین نے زکات دین دے فضائل اہمیت بھی بیان فرمائی ہے، ایدیاں شرطاں اور نال نال اے بھی دسیا جڑا زکات نہ دے گا اللہ رب العالمین انہوں پھر کیا عذاب پہنچان گے اور ان دا نقصان کی ہوئے گا۔ آؤ نظرہ قرآن دیاں چند آیتاں سنو تے بات سمجھ وچ آ جائے گی۔ مولا اعلان فرماندے نے وَلَا يَحْسَبَنَّ الَّذِينَ يَبْخَلُونَ بِمَا آتَاهُمُ اللَّهُ مِنْ فَضْلِهِ هُوَ خَيْرًا لَهُمْ بَلْ هُوَ شَرٌّ لَهُمْ سَيُطَوَّقُونَ مَا بَخِلُوا بِهِ يَوْمَ الْقِيَامَةِ وَلِلَّهِ مِيرَاثُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَاللَّهُ بِمَا تَعْمَلُونَ خَبِيرٌ۔ رب العالمین فرما رہے ہیں وَلَا يَحْسَبَنَّ الَّذِينَ اور او لوگ گمان نہ کرن کہ جنہاں رب العالمین نے اپنے فضل و رحمت دے نال مال دے دیتا ہے او اے دے اندر بخل نہ کرن اور او اے نہ سمجھن کہ اسی جو بخل کر کے مال نہیں نہ دے رہے زکات دا اے ساڈے واسطے بہتر ہے۔ اللہ فرماندے نے بہتر نہیں بل ہوا شر لہم بلکہ تواڈے واسطے برا ہے۔ سیطوقون ما بخلوا به یوم القیامہ مولا فرماندے نے جڑا بندہ زکات دا مال روکے گا بظاہر انہوں نفع محسوس ہوئے گا میں نہیں دیتا تے مینوں دا فائدہ ہو رہا ہے، اللہ فرماندے نے اے دے اندر کوئی نفع نہیں بلکہ برائی تے فرمایا اسی مال دا توق بنا کے قیامت والے دن اے دے گلے وچ ڈالیا جائے گا۔ جیڑا مال بندہ زکات دا ادا نہیں کرے گا ایدہ ہی توق بنا کے اللہ قیامت والے دینے دے گلے دے اندر ڈال دیں گے۔ آؤ قرآن مجید دا ایک اور مقام سنو تاکہ بات واضح ہو جائے۔ رب العالمین اعلان فرما رہے ہیں سورۃ توبہ 10 پارہ فرمایا والذین یکنزون الذھب والفضہ ولا ينفقونها فی سبیل اللہ فبشرهم بعذاب علیم یوم یحمى علیہا فی نار جہنم فتکوی بہا جباہہم وجنوبہم وظہورہم ھذا ما کنزتم لانفسکم فذوقوا ما کنتم تکنزون۔ رب العالمین فرما رہے ہیں او لوگ جو سونا چاندی جمع کر دینے ولا ينفقونها فی سبیل اللہ
اللہ دے رستے چ خرچ نہیں کردے فبشرہم بعذاب علیم انہاں نو دردناک عذاب دی خوشخبری سنا دو یوم یحما علیہا فی نار جہنم قیامت والے دن اسے ہی مال نو اگ تے گرم کیتا جائے گا جہنم دی اگ تے انہاں نو انج تختیاں دی شکل دے دیتی جائے گی تختیاں دی شکل بنا کے فتقوا بہا جباہہم وجنوبہم وظہورہم اگ تے گرم کیتا جائے گا تختیاں بنا کے پھر اے دے نال انہاں دیاں پیشانیاں نو داگیا جائے گا انہاں دے پہلواں نو داگیا جائے گا انہاں دیاں کمراں پشتاں نو داگیا جائے گا اللہ فرمان گے ھذا ما کنزتم لانفسکم کہ اے تہاڈا خزانہ جو تسی اپنے واسطے جمع کر دے سو فذوقوا ما کنتم تکنزون فرمایا کہ پھر دے بدلے دے اندر چکھو عذاب جو تسی جمع کر دے رہے ہو تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ایک حدیث بھی سننا آپ علیہ السلام نے فرمایا من آتاہ اللہ مالا فلم یؤد زکاتہ آقا نے فرمایا جنہوں اللہ رب العالمین مال دیندے نے پھر او جو زکات ادا نہیں کردا قیامت والے دن اللہ اے دے مال نو ایک گنجے سپ دی شکل دے دین گے اے گنجا سپ جڑا ہوئے گا نا اے دے گلے دا توق بن جائے گا تے پھر او دے جبڑیاں نو کٹے گا چک وڈے گا تے نال کہے گا آنا کنزو کا آنا مالو کا میں تیرا خزانہ میں تیرا مال جو تو اللہ دے رستے خرچ نہ کردا بلکہ تو انو سنبھال کے رکھ دا اللہ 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 اور ایتھے ہی بس نہیں اگر بندہ جانوراں دی زکات نہیں دیندا ایک بندے کو اونٹ نے زکات دے نصاب نو پہنچ گئے نے گائیں مجھی بکریاں نے زکات دے نصاب نو پہنچ جاندیاں نے زکات ادا نہیں کردیاں نبی پاک نے فرمایا جے انہاں جانوراں دی جڑا زکات ادا نہ کرے گا قیامت والے دن او دن جڑا 50,000 سال دا دن ہوئے گا انسان نو زمین تے لٹایا جائے گا اے دو اتوں او اونٹ گزرن گے اینو چک وڑ دے ہوئے اور اپنے پیراں دے نال روند دے ہوئے گائیں مجھی اسی طرح اس انسان نو جڑا انہاں دی زکات نہیں دیندا رہا ہوئے گا اینو لٹایا جائے گا اے دے اوپروں گزرن گے اینو سنگ مارن گے اینو چک وڈن گے اور اسی طرح اپنے کھور اپنے پاؤں مار دے روند دے ہوئے گزر جان گے ایک دفعہ چکر ختم ہوئے گا نئے سرے پھر شروع ہو جائے گا اور اسی طرح 50,000 سال دا دن فیصلے والا اللہ انہاں نو اس عذاب دے اندر مبتلا رکھن گے اور ایتھے ہی بس نہیں نبی پاک علیہ السلام نے فرمایا جڑیاں قوماں زکات نہیں نہ دیندیاں اللہ پھر انہاں نو قحط سالی دے اندر مبتلا کر دیندا ہے قحط سالیاں رب العالمین پا دیندے نے جے بندہ زکات دے وے اللہ فراوانیاں عطا کر دینے خوشحالیاں جے زکات نہ دے وے اللہ پھر اس دے برعکس قحط سالی دے اندر مبتلا کر دیندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ایک کول نہ عورت آئی او دے نال او دی ایک بیٹی سی اونے اپنے ہتھاں دے اندر موٹے موٹے سونے دے کنگن پہنے ہوئے نبی پاک علیہ السلام نے پوچھا تو اس دی زکات دینی ہے اونے کہا نہیں آپ نے فرمایا پھر تو پسند کرنی ہے تینوں قیامت والے دن جہنم دی آگ دے کنگن پہنائے جان انہیں کہا اللہ دے نبی نہیں اس نے فوراً نہ اپنی بچی دے ہاتھ تو وہ دونوں کنگر اتار کے نبی پاک دی خدمت پیش کر دیتے اللہ دے نبی اے اللہ تے اللہ دے رسول دے نے جتھے تہاڈا دل کردا انہاں نو خرچ کر دیو سمجھن والے تے فوراً سمجھ جاندے نے نہ سمجھن والے چاہے جتنا مرضی ہونا سامنے بیان کیتی جو نہیں سمجھ دیں اور آؤ نا سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام دی وفات تو بعد خلافت تے فائز ہوئے پیارے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نوے مسلمان ہون والے مرتد ہو گئے کئیاں نے زکات دا انکار کر دیتا انہوں نے کہا اندہ تعلق تے نبی پاک نال سی نبی پاک نو حکم ہویا سی آپ علیہ السلام زکات وصول کر دے سی لہذا نبی پاک نہیں رہے اسی زکات نہیں دینی پیارے ابو بکر آندے نے جڑا بندہ من فرق بین الصلاۃ والزکات نماز اور زکات دے درمیان فرق کرے گا ابو بکر او دے خلاف
جنگ کرے گا، اعلان جنگ کرے گا، میدان اندر نکلے گا، قتال جہاد دے خلاف کرے گا۔ جڑا نبی پاک دے دور اندر بکری دیندا سی، بکری دا بچہ دیندا سی، ایک رسی تک بھی جڑا روکے گا، ابو بکر او دے خلاف جہاد کرے گا۔ سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے پیارے ابو بکر نو کہ تسی اتنے سخت کیوں ہو گئے ہو؟ حالانکہ حدیث ہے کہ جس بندے نے کلمہ لا الہ الا اللہ پڑھ لیا، نبی پاک نے فرمایا آسامو منی دماءہم و اموالہم، انہیں اپنے مال اور اپنی جان محفوظ کر لی۔ پیارے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ اپنے موقف تے ڈٹے رہے اور سیدنا عمر نو کہنے لگے عمر تو زمانہ جاہلیت بڑا بہادر سا، اسلام چاہ کے کمزور ہو گیا ہے، نہ ڈر ہو گیا ہے۔ پھر بعد اندر پیارے عمر نو سمجھ وچ اے بات آئی کہ ابو بکر حق تے نے، جو کہہ رہے نے سچ کہہ رہے نے کہ جڑا نماز زکات دے درمیان فرق کرے گا ابو بکر دے خلاف میدان جہاد چ نکلے گا۔ اللہ اللہ۔ اور نبی پاک نے نا قیامت دی نشانیاں بیان کردیاں ہویاں یہ بھی بات ارشاد فرمائی، آپ نے فرمایا وَلِلزَّكَاةِ مَغْرَمًا، لوگ جڑے نے نا ایک قرب قیامت زکات نو ایک ٹیکس سمجھن گے، ٹیکس دے طور تے ادا کرن گے، اللہ تے اللہ دے رسول دا حکم بھول جان گے، وہ سمجھن کے ساڑھے تے ظلم کیتا جا رہا ہے، زیادتی کیتی جا رہی ہے، ایک ٹیکس سمجھن گے۔ نبی پاک علیہ السلام نے نا معراج دی رات ایک منظر دیکھیا، آقا علیہ السلام نے فرمایا میں کچھ لوگاں نو ویکھیا انہاں دے ہونٹ بڑے بڑے نے اونٹاں دے ہونٹاں دی طرح، تے انج انہاں دے منہاں دے اندر اگ دے انگیارے نے تے انہاں نو کھا رہے نے۔ نبی پاک نے پوچھا جبریل کون لوگ نے؟ تے جبریل آندے نے اللہ دے نبی تہاڈی امت دے بے زکاتے بندے جڑے زکات نہیں دیندے سن، اے انہاں دا حشر ہے، اے اگ دے انگیارے پیا کھاندے نے۔ اللہ اللہ اللہ۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں اے باتاں ذہن نشین رکھو۔ سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا قول کیے وَمَن لَّمْ يُزَكِّ فَلَا صَلَاةَ لَهُ، آندے نے جڑا بندہ زکات نہیں دیندا او دی نماز نہیں۔ اے پیارے سیدنا عبداللہ بن مسعود دا قول ہے۔ آؤ نا میں زکات دے جڑے مصارف نے انہاں دا بھی مختصراً ذکر کردا جاواں۔ زکات دی فضیلت نو بیان کر دیتا، اہمیت نو بیان کیتا، جڑے نہیں دیندے انہاں نو نقصان کی ہوئے گا وہ بھی بیان کر دیتا، تے زکات دے مصارف کی نے کنہ نو دینی ہے اے بھی سن لو۔ رب العالمین نے فرمایا انما الصدقات للفقراء والمساکین والعاملین علیہا والمؤلفۃ قلوبہم وفی الرقاب والغارمین وفی سبیل اللہ وابن السبیل فریضۃ من اللہ واللہ علیم حکیم۔ اللہ نے 8 زکات دے مصارف بیان کیتے نے جنہ نو زکات دیتی جا سکتی ہے۔ فرمایا انما الصدقات للفقراء والمساکین، فقراء نو مساکین نو یعنی جنہ دے مسائل زیادہ ہون وسائل کم ہون انہاں نو زکات دیتی جا سکتی ہے۔ والعاملین علیہا، تے جڑے زکات کٹھی کر دینے انہاں نو او دے وچوں تنخواہ معاوضہ دیتا جا سکتا ہے۔ والمؤلفۃ قلوبہم، اور ایسے لوگ جنہ دی تالیف قلب مقصود ہے، یعنی جو قریب نے کہ اسلام قبول کر لین انہاں نو بھی زکات دیتی جا سکتی ہے تاکہ وہ مائل ہو جان تے اسلام قبول کر لین۔ ویسے مسلمانہ دا حق کے زکات، لیکن جڑا قریب ہوئے اسلام قبول کرن دے انہاں تے خرچ کیتی جا سکتی ہے۔ وفی الرقاب، اور اسی طرح جڑے بندے غلام نے جڑے قیدی نے انہاں تے خرچ کر کے قیدیاں نو رہا کروایا جا سکتا ہے۔ والغارمین، اور اسی طرح فرمایا جڑے مقروض نے انہیں جائز کسے ضرورت دے تحت قرضہ لیا ہے ہن دے نہیں سکدا، غریب ہے، ماڑا ہے، کمزور ہے، وسائل نہیں، تو فرمایا او دا بھی تعاون کرو تاکہ او دا قرض دور ہو جائے۔ وفی سبیل اللہ، اللہ دے رستے دے اندر یعنی جہاد تے خرچ کرو۔ فرمایا مسافراں تے
ایک بندہ سفر دے اندر ہے وہ دی جیب کٹ گئی ہے، سفر دے اندر ہے وہ دا مال چوری ہو گیا، اپنے وطن گھر نہیں پہنچ سکدا، اگر سوال کردا او دا بھی تعاون کر دیو، زکات دا مال او دے تے بھی خرچ کر دیو، اگرچہ اپنے گھر دے اندر یا اپنے وطن دے اندر او صاحب نصاب ہی کیوں نہ ہوئے لیکن او دے تے خرچ کر دیو۔ فرمایا فریضۃ من اللہ، اے اللہ دی طرفوں فریضہ ہے، اے باتاں اللہ دی طرفوں فرض نے، واللہ علیم حکیم، اللہ حکمت والے، اللہ جانن والے۔ اور اے بات ذہن نشین رکھو کہ بندہ جدو زکات دا مال خرچ کردا ہے نا تے اگر مستحق لوگاں دے اندر اون دے قریبی نے نا اون دے بہن بھائی نے تے جے انہاں تے خرچ کرے گا اللہ انہوں ڈبل ثواب دین گے، جے اجنبی غیر رشتہ دار انہاں تے خرچ کرے گا اللہ سنگل ثواب دین گے، اپنے قریبیاں تے خرچ کرے گا اللہ ڈبل ثواب دین گے، ایک صدقے دا دوسرا صلہ رحمی دا۔ اور چند لوگ ذہن وچ رکھو جنہاں نو زکات دا مال دینا درست نہیں، اگر بندہ دیوے گا او دی او زکات گویا کہ ادا نہیں ہوئے گی۔ او کون کون نے؟ 5-6 او بھی لوگ ہیں، یعنی انسان دے والدین، اور پھر اگو انہاں دے والدین یعنی انسان دے اپنے والدین، اور پھر دادا دادی نانا نانی اگو انہاں دے والدین، اوپر تک انہاں تے زکات دینا اے درست نہیں، اگر کوئی دے گا تے او دی او زکات ادا نہیں ہوئے گی۔ اور اسی طرح اپنی بیوی اور بچے، اور پھر اگو نواسے نواسیاں پوتے پوتیاں نیچے تک، یہ بھی سلسلہ اسی طرح ہے، انہوں بندہ زکات دے گا تے او دی زکات ادا نہیں ہوئے گی۔ اور اسی طرح انسان جڑا نا او ایسے لوگ جڑے صاحب زکات خود نے، خود زکات دیندے نے، مالدار نے، انہوں نے بھی دے سکدا، اور او لوگ جڑے غیر مسلم نے انہوں نے بھی دیتی نہیں جا سکتی، اگر بندہ دے گا تے ادا نہیں ہوئے گی۔ اے چند ایسے او لوگ نے جنہ دا ذکر اے میں کیتا کہ انہوں زکات نہیں دیتی جا سکتی، اگر بندہ دے گا تے ادا نہیں ہوئے گی۔ تو مولا کریم نے قرآن مجید فرقان حمید کے اندر چند باتاں جو بیان کیتیاں میں تواڈے سامنے پیش کیتیاں نے، اللہ رب العالمین سانو انہاں تے مکمل طور تے عمل کرن دی توفیق عطا فرمائے، نبی پاک علیہ السلام دی اطاعت، آپ علیہ السلام دی اتباع کرن دی اللہ رب العالمین سانو توفیق عطا فرمائے۔ یقیناً کامیابی اور کامرانی اے دے اندر ہے کہ انسان قرآن و سنت والا رستہ اپنائے، اگر قرآن و سنت دا رستہ چھوڑے گا تو یقیناً ایسا انسان کامیاب نہیں، کامران نہیں۔ کہنے والا بڑی پیاری بات کردا ہے کہ جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں، اس نگر جس جاتی پائی او گنہگار نہ رہیاں، تے جس نے نافرمانی کی تھی تے کم کیتے من مانی، او قد پار سلامت ہویاں تے غرق ہویاں وچ پانی۔ آؤ لوگو ٹکٹ خریدو اے کھڑا جہاز محمدی، ساڑی دعوت تے غور کرو، اہل حدیث دی دعوت خالص قرآن و سنت تے منحصر ہوندی ہے۔ آؤ لوگو ٹکٹ خریدو تے کھڑا جہاز محمدی، پھر نہ کہنا خبر نہ ہوئی تے سنو آواز محمدی، سیدھا رستہ سڑک محمدی، سیدھا رستہ سڑک محمدی، میں کی گل سناواں، آ جاؤ رل جو قرآن حدیثوں تے رحمت ٹھنڈیاں چھاواں، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔